ہاں جی بابا جی، کی حال اے؟ شکر اے، الحمدللہ جی۔ اپنا ناں دسو کہ سارا، پورا ناں کی اے تہاڈا؟ عنایت علی۔ پنڈ کیہڑا اپنا جیہڑا آپاں ایتھے بیٹھے آں؟ پھول، 198 ڈھول والا۔ تے تحصیل؟ تحصیل ہے جی ساڈی چنیوٹ۔ نہیں، ہن؟ بھوانہ۔ اچھا۔ ہن بھوانہ۔ اچھا، ایہہ دسو اپنا پچھاں کیہڑا پنڈ آیا؟ بھول پور جی۔ بھول پور؟ ہاں جی۔ تحصیل کیہڑی اے؟ تحصیل دسوہ کہنساں۔ تے ضلع؟ ضلع ہوشیارپور۔ ہوشیارپور۔ تے ایہہ دسو، اس ویلے کیڈے سارے آ جس ویلے تسی اوتھوں نکلے ہو؟ 14 اک سالاں دا۔ 14 سالاں۔ مڑ تے تہانوں چنگی بھلی سمجھ ہوسی۔ مینوں چنگی بھلی سمجھ ہے۔ اچھا، تے بھول پور دے نال ہور کیہڑے نال نال پنڈ آ؟ اک جی بھول پور دے نال ہیگا رڑا سکھاں دا۔ جی ہاں۔ اک جی مسلماناں دا ولی بیگ آ، اک گندوال آ، جی۔ اک سلیم پور آ، اک جلال پور آ۔ جلال پور۔ ہاں جی۔ تے ایہہ سارے پنڈ مسلماناں دے آ؟ جی، ایہہ دوئے مسلماناں دے۔ اچھا۔ تے تسی تھوڑا جیہا سانوں دسو کہ جس ویلے اوتھوں نکلے ہو، تہانوں پہلی گل تے کیویں پتہ لگا بھئی ہن اسی ایتھوں مطلب جانا ہے؟ آکھیا اوہنے جی بھئی ریاست کپورتھلا، جی۔ اس دے وچ وڈانگا کوئی نہیں شروع۔ صحیح ہے۔ راجہ۔ وڈانگا کیہنوں سددے ہو؟ قتل کرن دے۔ نہیں، تہانوں پتہ کیویں لگا بھئی ہن پاکستان بن گیا تے اسی جانا ہے اودے؟ پاکستان جی جیسے بنیا، اوسے تے پتہ لگ گیا، پہلے شروع ہو گیا۔ دنگے شروع ہو گئے؟ ہاں، دنگا شروع ہو گیا۔ اچھا۔ اک دوئے دے چکاں جاون بن کے قافلے، جی ہاں۔ تے ساڑ سٹن تے مار۔ اچھا۔ تے تسی کتنے گھر دے جی سو؟ اسی جی 12۔ گھر دے 12 جی سو؟ ہاں جی۔ تے والد صاحب تہاڈے، والدہ؟ ہاں، والد صاحب وی تے والدہ۔ تے بھیناں بھرا وی؟ بھیناں بھرا۔ تسی 12 جی سو؟ ہاں۔ تے تسی اوتھوں کیویں نکلے مڑ؟ تہانوں کیویں پتہ لگا بھئی ہن جانا ہے پچھاں یا کیویں تہانوں لے آیا اوتھوں؟ جی، اک واری پہلے گیا سی ریاست کپورتھلے دے وچ۔ جی ہاں۔ پرداس پنڈ۔ اچھا۔ اوتھے گئے اسیں تے اوتھوں وی لوٹی پے گئی، اوتھوں نکل کے اوہ قافلیاں نوں چل گئے۔ جی ہاں۔ ساڈا انگریزی علاقہ سیگا تے ایہہ ریاست سی۔ جی ہاں۔ مڑ کے اوتھوں جی اسی پھس گئے، ایدھروں دے سکھ وی چلے گئے۔ ایدھروں پاکستان چ سکھ چلے گئے؟ چلے گئے۔ جی ہاں۔ اوہناں نے وی زورا پا لیا۔ جی ہاں۔ رڑے والے جیہڑے بیلی سدھے آن ساریاں دے۔ جی ہاں۔ اوہ اوہناں نے آکھیا جی تہانوں بچینے آں، سانوں اتنا سونا دے دیو، اتنے پیسے دے دیو۔ اچھا۔ دو تن واری۔ سکھاں نے تہانوں، رڑے والے نے کہیا کہ تہانوں بچانے آں، سانوں پیسے دے دیو۔ بچانے آں۔ اچھا۔ ڈوگرا ملٹری دے نال۔ اچھا۔ اچھا جی، مڑ دریا تے گئے۔ دریا کیہڑا لگدا سی اوتھے؟ دریا بیاسا۔ تسی سارے 12 دے 12 جی؟ سارا پنڈ ہی جی۔ اچھا، کس ٹر کے ہی؟ ٹر کے نال ہی آ۔ اچھا۔ اوتھے چلے گئے تے قطاراں بنھ لئیاں۔ اچھا۔ فیر قطاراں بنھ لیو، جیہڑیاں کڑیاں جوانی آن، اوہناں نوں پچھے کر لیا۔ جی ہاں۔ دریا دی من دے۔ جی ہاں۔ دوئے اودوں بڈھیاں کر لئیاں جیہڑیاں جوان آ۔ جی۔ اودوں بعد دے وچ نکے نیانے نیں۔ صحیح۔ تے جیہڑا آوے عزت نال لین، دریا وچ دھڑک ماردا۔ اچھا، بھئی بچیاں جیہڑیاں ہن، کوئی دھڑک مار دینا اپنے بچاؤن واسطے۔ آپے جیہڑا ایدھوں پہلے آپ ہی جا کے تے بیسر لے۔ صحیح۔ عزت نال آ کے لے جا۔ صحیح۔ دو راتیں اسی اوتھے رہے۔ اچھا۔ بیاسے دے؟ ہاں، تیسرے دن گھر آئے۔ گھروں آن کے فیر تیسرے دن فیر واپس چک آ گیا بھول پور؟ آ گھر۔ امر سنگھ آ۔ اچھا۔ نارائن سنگھ آ۔ ایہہ تہاڈے کون آن، امر سنگھ، نارائن سنگھ؟ ایہہ جی رڑے دے سکھ آن جیہڑے ساڈے بچاؤ کردے آن تے پیسے دیندے۔ اچھا، پیسے لے کے تے اوہ بچیندے ہن لوکاں نوں؟ ہاں۔ تے پیسے دے دیو، تہاڈا تحفظ کردے ہن۔ ہاں، تاں نکلسو، نہیں تے تاں نکلن کسے نہیں دینا، اتھاں ہی قتل کرنا۔ اچھا۔ اوہ سب کجھ لے گئے۔ اک واری آئے چاندی لے گئے۔ صحیح۔ اک واری آئے روپیے لے کے چل گئے۔ دوئی واری آیا جیہڑا کوئی تند سونے دی آئی، اوہ وی لے گئے۔ اچھا۔ مال نہ منی، اسی موڈھے تے کھیس رکھے، سانوں اوہناں نے جی جا اپڑایا دسوئے۔ مال ڈنگر اوتھے ہی چھڈ دتا؟ سب کجھ چھٹ گیا۔ اچھا، دسوئے لے آیا تہانوں؟ دسوئے سانوں چھڈ گیا۔ اچھا۔ اسی کیمپ چ رہن لگ پئے۔ اوتھوں کیمپ رہیا ساڈا کوئی مہینہ ڈیڑھ۔ صحیح۔ مہینے ڈیڑھ توں بعد جنہاں نے گڈے کھچے سیگے ہورناں مسلماناں، جی۔ کیمپ اوتھے کافی ہو گیا۔ جی۔ اوہ گڈیاں والے پٹھے منگن، اچھا۔ نال ملٹری جاوے تے اوہ پٹھے وڈھا لیا۔ اچھا۔ مڑ ساڈے اتے اوسے سی مرہٹہ ملٹری۔ اچھا۔ مڑ کے آ گئی ڈوگرا ملٹری۔ ڈوگرا۔ اوہناں نے جی کڈھنے باہر، جی۔ جا کے تے مرا چھڈے۔ ملٹری نے؟ ملٹری نے۔ ڈوگرا ملٹری نے مرا چھڈنے؟ مرا چھڈے۔ اچھا۔ اوتھوں جی فیر اسی ٹرے۔ اسی جی رات آن کے رہے کالے بکرے۔ تے گڈیاں تے سی رات؟ گڈیاں تے۔ ٹردے، ٹردے۔ ٹردے، ٹردے۔ ہاں، گڈے وی آن کنہاں کول تے کنہاں کول کوئی نہ۔ اچھا۔ ٹردے اوتھے پہنچے۔ ٹھیک۔ اوتھوں ٹردے جی اسی آئے بیاس پنڈ۔ اچھا۔ بیاس پنڈ ساڈا قافلہ رات رہیا۔ ایتھوں گئی مسلمانی ملٹری۔ اچھا۔ آکھیا اوہناں جی بھئی ٹینک آ گئے تے مسلماناں لے جاؤ۔ اوہ فیر گڈیاں دے اُتے جیہڑے آن، اوہ ٹر پئے نال۔ اوہناں نے آکھیا ٹر پؤ تے جیہڑے ہیگے اوہ پیدل تسی رہوو ایتھے۔ صحیح۔ تہاڈے واسطے آوسن ٹرک۔ صحیح۔ تہانوں لے جاسن۔ اوہ جی مگروں ٹرک شروع ہو گئے دن چڑھے۔ اک مریض تے اک نال تندرست، اوہدی حفاظت واسطے۔ اچھا، مریض اوتھوں تہاڈے اپنے ہی سن؟ جی ہاں۔ اچھا۔ جیہڑے جیہڑے دے مریض آن نا جی، اک اک نال آپ گھر دا ٹر پیا حفاظت واسطے، تے دوآ اوہناں چلا لیا۔ شام تک اوہناں نے ڈھوئے، شام توں پچھے ختم ہو۔ دوآ دن وی پے گیا۔ اوتھے ہی؟ اوتھے۔ کوئی نہ کڈھے۔ تیآ دن وی پے گیا اوتھے۔ مڑ روویے پٹیے جو آکھیے ہن پتہ نہیں کہ مسلمان ملٹری آئی ہے، ہتھ نال وگ جائے پیا۔ صحیح۔ ہن تسی رکھ لیا، ہن اسی کی کریے؟ صحیح۔ تیسرے دن جی گڈی آئی۔ صحیح۔ نماز ویلے۔ صحیح۔ جیسے نماز ویلے گڈی آئی، اوہدے وچ بٹھا لیا۔ بٹھال کے ڈرائیور جیہڑا مسلمان آ، جی۔ اوہ ڈبہ ڈبہ پھیریا۔ اچھا۔ گئی پچھوں آ، لائن ٹٹ گئی آ۔ اوہ ٹرین دی پٹڑی، ریل دی؟ ہاں، اوہ ٹٹ گئی آ، پچھاں ہی رڑھ کے گئی۔ جی۔ جیسے اوہ آئی تے اوہدے وچ بہہ گئے۔ جی۔ اوہناں آکھیا ڈبہ ڈبہ پھیریا جی، تریہہ لگنے تے پانی نہ پیا۔ اچھا۔ جتھے میں روکاں مجبوری نال، تساں شیشے نہیں کھولنے۔ اچھا۔ جتھے میں بہواں، تسی نہیں آؤنا۔ مڑ کے جی اوتھوں جلندھر آ گئے۔ صحیح۔ جلندھر آن کے گڈی رکی۔ تے سارے جی اکٹھے ہی سو گھر دے؟ ہاں جی، نہیں، کچھ نال ٹریا ہویا سی۔ اچھا۔ ادھے اسی رہ گئے تے ادھے ٹریا۔ صحیح۔ جس ٹریا تے اوہ کہن لگے جنے، کولا پانی دتا ہی نہیں۔ گڈی مڑ چل بڑی تیز چھڈی۔ اسی جناب عشاء ویلے بارڈر تے پہنچے۔ ایدے واہگے؟ واہگے۔ اچھا۔ اوہ رات اوتھے رہے۔ صحیح۔ کھیس کھوس سٹ کے تے لائن دے نال لمے پے گئے۔ لائن، پٹڑی لائن تے لمے سیں گئے۔ سیں۔ مڑ کے جی سویر نوں اسی اٹھے تے ملخ بیریاں، ملخ بیریاں توں بیر توڑے۔ ہور کوئی شے نہیں سی کھاون دی، بھکھ تاں سی۔ بھکھے۔ 24 گھنٹے دے وی بھکھے، رات دے وی بھکھے۔ اچھا۔ اوہ ایتھے پہنچ گئے جی۔ فیر مڑ کے بارڈر سکول آ گئے۔ جی۔ بارڈر سکول آیا، سانوں پا ملیا آٹے دا۔ جی۔ فیر سانوں پا آٹا پورے ٹبر نوں؟ نہیں جی، اک اک جی نوں۔ اک اک جی نوں۔ پا دیویں۔ تے اوہ لکڑی شکڑی مڑ کتھوں؟ لکڑ شکڑ کوئی نہ لبھے۔ پکایا کتھے آٹا؟ اوہ پکا کے جی کتے دور چل جاواں، کتے ہوٹل شوٹل تے بہہ جا۔ تے اوتھوں جی اسی رہے دو تن دن۔ بارڈر تے؟ بارڈر تے۔ بارڈر توں اوتھوں چلے تے فیر جی اسی آئے گوجرے۔ گوجرے ضلع ٹوبے؟ ضلع ٹوبہ۔ اچھا۔ ضلع ٹوبے دے وچ اوہ ساڈا اک چک آ پھول پور۔ صحیح۔ 219 چک پھول پور ہے، سمندری تحصیل دے نال۔ جی۔ اوتھے اسی آئے، اوتھے رہے آں اسی کوئی 6 مہینے۔ جی۔ 6 مہینیاں توں بعد دے وچ جی، ایتھے ساڈے بندے جیہڑے نانکے گواچے ہن، اوہناں نے ساڈا والد صاحب لبھدا لبھدا ایتھے آ گیا۔ اوہ کیویں لبھے نانکے، تہانوں کوئی یاد ہے؟ جی ہاں، اوہ ٹردے پھردے پچھدے پچھاندے پئی کوئی کتھے بیٹھا، کوئی کتھے بیٹھا، کوئی کتھے بیٹھا۔ اوہ جیسے ایتھے لے کے آئے، مل گئے۔ ایتھے مڑ زمین ٹینڈر الاٹ کرا دتا مان۔ جی۔ الاٹ کرا کے مڑ اسی ایتھے آئے ہاں سن 48 دے وچ۔ 48، ایتھے؟ چک نمبر 198۔ 198 ڈول والا جی۔ ہاں جی ہاں۔ اوسے مڑ اسی ایتھے آئے۔ تے راہ دے وچ کوئی تہانوں کسے لڑائی بڑائی کوئی، جیہڑے پچھلے جی جیہڑے رہ گئے ہن، اوہ کیویں نال اپڑے تہاڈے منڈے ٹردے ہوندے ہن؟ اوہ جی اوتھے آ گئے، اسی تاں 2 مہینے مڑ رہے نے اوتھے پھول پور۔ پھول پور۔ اوتھے تک بارڈر توں اوتھے ہی اپڑیا۔ ہاں جی، اسی بارڈر توں اوتھے آ گئے۔ جی۔ اوہ وی اوتھے آ گئے۔ جی۔ تے لبھدے گئے۔ تے راہ دے وچ تہانوں لڑیا بڑیا کوئی نہ کچھ؟ کوئی لڑیا بڑیا نہیں۔ لڑائی نہیں ہوئی؟ کوئی لڑائی نہیں۔ ایہہ دسو، اوتھے اپنا سکول وی آیا پنڈ وچ؟ جی، میانی آ۔ تے تسی کوئی نہیں پڑھے، سکول کوئی نہیں گئے؟ نہیں جی، کوئی نہ میں سکول گیا۔ میرے چاچے دے پتر گئے، اوہ پڑھے، تائے دے پتر گئے، اوہ پڑھے۔ میں کوئی تے ایہہ بھول پور جیہڑا تہاڈا گھر ہے، جی ہاں۔ اوہدا نقشہ ہے ذہن وچ؟ ذہن وچ نقشہ تے ہے جے ویکھیا نظر۔ نہیں، ہن کی کی مطلب اوہدے مسیت جیہڑی ہے، اوہ کیہڑی پاسے آ تہاڈے گھر؟ مسیت جی ساتھوں لہندے پاسے گھر۔ اچھا۔ وچلا بازار آ، ہاں۔ اوتھے آن بوہڑ، پپل، ورنا، اچھا۔ کرنا میاں۔ اچھا۔ اوہدے نال ساڈی حویلی آ، چھپڑ آ اک لما جیہا۔ اچھا۔ اوہدے نال ہی حویلی آ ساڈی، باغ آ۔ اچھا۔ زمین ساڈی آہی رڑے دے نال تے کچھ کوٹلی دے نال۔ کوٹلی رڑا پنڈ جیہڑا تے کوٹلی پنڈ دے نال۔ ہاں۔ تے کی گڈدے ہوندے سو اوتھے؟ اوتھے جی گڈدے سی، ہر چیز ہوندی سی۔ مکئی گڈ لو، کماند گڈ لو، کنک گڈ لو، چھولے گڈ لو۔ تسی کی گڈدے ہوندے سی؟ اسی جی لسی وی گڈنی، چھولے وی گڈنے، کنک وی بیجنی۔ تے پانی نہری ہوندا ہے کہ؟ نہ جی، بارشی۔ بارشی؟ بارشی۔ تے ٹیوب ویل شیوب ویل کئی نہ ہوندے؟ کوئی ٹیوب ویل شیوب ویل نہ۔ کھوہ، ہاں۔ کھوہ۔ ساڈے چک جی اکو کھوہ ہا ساکھ دا۔ کھوہ تہاڈے گھر دے نیڑے آ کدائیں؟ 2-3 کلیاں دے فاصلے تے۔ پانی شانی اوہدا ہی پیندے آ کھوہ دا؟ نہیں، پانی عام کھوہاں دے وچ آ، چار کھوہ ہن ساڈے پنڈ۔ جی۔ کھوہاں دا ہی پانی؟ ہاں، کھوہاں دا پانی پیندے۔ اچھا۔ تے ہور اوتھے نال کوئی بیلی آ، مطلب ایہہ سارا مسلماناں دا پنڈ، سارا ہی پنڈ ایتھے آ گیا؟ سارا مسلماناں دا۔ ابھول پور سارا ہی آ گیا ایتھے؟ ایہہ سارا آ گیا۔ تے سارا ہی اوتھے گوجرے رہیا مڑ؟ نہیں جی، کوئی کتے، کوئی کتے۔ بعد دے پچھے جیہڑے تہاڈے نال اوتھوں وچھڑے ہن، کوئی پتہ نہیں لگا کدے گئے۔ کدے۔ ایہہ دسو بھئی اپنا جیہڑا نال تہاڈا جیہڑے پنڈ ہن، کوئی سردار وی بیلی شیلی آ ہے؟ سردار جی بیلی شیلی ساڈے پیو دے ہن، میل دے کئی۔ اچھا۔ نارائن سنگھ۔ انہاں دے ناں یاد ہے کہ نارائن سنگھ؟ نارائن سنگھ۔ کیہڑے پنڈ دا؟ اوہ رڑے دا۔ رڑے دا۔ تے ہور کیہڑا ہے؟ اوہ امر سنگھ۔ اوہ وی رڑے دا ہے؟ اوہ وی رڑے دا۔ اک دے ناں جاگر سنگھ۔ جاگر سنگھ۔ اک دے ناں مکھن سنگھ۔ مکھن سنگھ رڑے دے؟ ہاں، اوہ انہاں دے پوترا۔ پوترا محمد۔ ہاں۔ تے تہاڈی عمر دے ہن کہ وڈے ہن تہاڈے؟ وڈے ہن جی، جوان ہن۔ جوان۔ ڈڈیانہ نال آ۔ چڑیانہ؟ ڈڈیانہ۔ ڈڈیانہ۔ ڈڈیانہ کھوہ آ۔ ڈڈیانہ۔ رڑے دے نال وچوں اک ٹوبہ جیہا آ، بئیں جیہی چلدی۔ صحیح۔ اوہدے نال اتے آ۔ تے آپس وچ کیویں تعلقات آ سرداراں دے، سکھاں دے، تہاڈے مسلماناں دے؟ اس وقت بڑے مسلماناں دے تے ساڈے ٹھیک آ۔ لڑائی بڑائی کائی نہ ہوندی؟ لڑائی بڑائی کائی نہ۔ تے ہن کی آہدے ہو بھئی، تہانوں اگر ہن جانا پئے تاں اوتھے سوکھے ہے کہ ایتھے سوکھے ہو؟ گھر تے یاد آوندا سی او؟ گھر تے بڑا یاد آوندا۔ اوتھے سوکھے تے اسے بھئی نہ کراہ مارنے پئے، نہ پانی لاؤنے پئے، نہ کسیاں کھٹنیاں پئیاں۔ بارشی ملک تے مال چراونے دریا تے۔ اچھا۔ کڈھیا۔ نہیں، نہیں، تسی کی آہدے، ونڈ کر کے چنگا ہویا کہ ماڑا ہویا؟ چنگا تو ہو گیا جی، پاکستان چ آ گیا مسلماناں بھرا۔ اچھا، اوتھے سانوں آکھیا نے، اچھا، کہ سکھ ہو جاؤ، جی ہاں۔ چوڑیاں ہتھیں پا لیو تے تہانوں کچھ وی نہیں آہندا۔ ساڈا دین مر گیا۔ اچھا۔ جیہڑے وڈے آن، جی، بلے پالے، انہاں نے آکھیا کر لئیے۔ جیہڑے ذرا کمزور آن، انہاں نے آکھیا جے سویر نوں اسی مر گئے اسی تے کی کراں؟ صحیح۔ مرنا نہیں گا۔ صحیح۔ مر گئے چنگے آ، اسی بے دین ہو کے نہیں۔ اچھا۔ تے اس ویلے بابا ہکو چک ساڈا ولی گیا، دوئے میانی وی نکل گئی آ، پھولپور، دوا ونساں وی نکل گیا، جلال پور وی نکل گیا۔ صحیح۔ سارے چک آ گئے، اسی ہکو بلی۔ تے اوتھے تہاڈا رواج کیویں، شادیاں شودیاں کیویں ہوندیاں ہن؟ شادیاں جیویں ایتھے ہو رہیاں نیں، شادی۔ اسے طرح ہی؟ ہاں، ڈولیاں چ لے جاندے ہن، بھاویں 12 کوہاں تے ماچھی چا کے دھی نوں لے جاونا۔ ڈولیاں ماچھیاں لینی موڈھیاں تے چا کے؟ ہاں جی، تے اوتھوں لے وی آونی آ۔ اچھا۔ تے ایہہ جیہڑا ہے اپنا جنجی چڑھدیاں۔ صحیح۔ تے مڑ ہک دوئے دا کھانا شانا کھا پی لیندے آ، شادیاں چ ہک دوئے نوں سدیا ہے، مسلمان وی، سکھ وی؟ اوہ شراباں وی پی لیندے ہن، گوشت وی کھا لیندے ہن۔ اچھا۔ تے ساڈے جیہڑے ہن، اوتھے جا کے شراباں شروباں، اوہ جیہڑے وڈے وڈے ہن نا بیلی، ہاں، اوہ پی کھا لیندے ہن۔ اچھا۔ دوئے نے کوئی۔ دوئے گوشت نہ کھاندے؟ نہ۔ تے کراڑ وی آئے نال کہ صرف ایہہ سکھ ہی آن؟ سکھ ہی آن۔ کراڑ کوئی نہ؟ کراڑ کوئی نہ۔ اچھا۔ تے میانی جیہڑی ہے، اوہ آئی قصائیاں تے پٹھاناں۔ میانی شہر جیہڑا؟ ہاں۔ اوہ میانی دے وچوں آؤندے ہن، قصائی ساڈی حویلی دے وچ آن کے گوشت کردے ہن۔ اچھا۔ جے کوئی چل جانا تے آہندے ہن، کیوں کرایا گوشت ایتھے؟ ساڈی ماتا، ہاں، ساڈے والد صاحب نال دو واری نارائن سنگھ لڑیا۔ اچھا۔ اک واری اوتھے وچ جیہڑی بیلی وی آ تے مڑ لڑیا وی آ۔ ہاں، جیہڑا کھوہ آ نا سڑک دے وچ۔ ہاں۔ ادھا رڑا اس پاسے آ، لہندی پاسے تے ادھا چڑھدی پاسے۔ اچھا۔ اوتھے کھوہ آ۔ اچھا۔ اوہ وڑ چھڈے ساڈی کنک دے وچ۔ صحیح۔ اجاڑے تے ساڈے تائے نوں گالی کڈھی آ۔ صحیح۔ اوسے ساڈا ابا گیا تے اوہ جا کے ہتھیں پے گیا، کھوہ تے نمدی پئی نوں۔ صحیح۔ فیر؟ فیر چھڈ تے فیر کی کرنا؟ لڑائی پئی تے چھوڑ۔ تے اوتھے گھراں دے کم شم اپنا ایہہ مال ڈنگر دا کم اوتھے مائیاں وی کردیاں ہن؟ مائیاں وی کردیاں۔ اچھا، بندے وی کردے آ؟ بندے وی کردے آ۔ تے مال لوک ڈھیر کی رکھدے آ؟ مجھاں، گاواں، بول، سنڈے۔ اچھا۔ سنڈیاں زیادہ ویندے آ ہلاں تے۔ ہلاں تے؟ ہاں۔ آہ جیہڑی جوٹیاں؟ ہاں۔ جوٹیاں۔ ہاں۔ تے ہور کوئی گل اتھوں دی یاد آندی اے؟ بڑیاں گلاں یاد آندیاں، پر ہن تے۔ تے کھیڈاں کی کھیڈدے آ اس دور وچ؟ کبڈی کھیڈدے۔ ہور؟ بھلدے آ، شنجاں پاؤندیاں، بڑے بڑے گبھرو آندے آ۔ شنجاں کی ہوندیاں؟ شنج سدیندے آ، جیہدے چ گڑ رکھی ہووے۔ اچھا۔ اوسے گڑ پاؤندے آ۔ بیاس پنڈ اک آ۔ اچھا۔ جتھوں دے آ ماسٹر فضل دین ہوریں آ۔ ماسٹر فضل دین دے آ۔ بشیر ہونی؟ ہاں۔ ایہہ کیہڑے پنڈ دے ہن؟ بیاس پنڈ۔ بیاس، تے تہاڈے نال ہی ہن کتے؟ نہیں، ساتھوں ہن 15 کوہ۔ 15 کوہ، صحیح۔ جی ہاں۔ صحیح۔ تے اس ویلے جیہڑے سکولاں چ ماسٹر مسلمان ہی تہاڈے سکولاں ہوندے ہن کہ سکھ وی ہوندے ہن؟ مسلمان ہاں۔ تے پڑھیندے کی ہن؟ اردو ہی پڑھیندے ہن کہ گرمکھی پڑھیندے ہن؟ نہیں جی، اردو انہاں تے پڑھایا، ساڈے وقت دے وچ گرمکھی اگے پڑھے۔ گرمکھی اگے پڑھدے سن؟ ہاں، اگے پڑھے۔ صحیح۔ انہاں تے مسلماناں دا پڑھیا۔ مسلماناں لگ، مسیتاں وی ہوندیاں کوئی مولوی تے؟ مسیتاں ساڈے جی تھیں دے وچ پنج آ۔ اچھا۔ وڈا سارا تھیں آہی؟ وڈا سارا لمبا تھیں۔ کھوہ آن چار پنج کھوہ۔ پنج کھوہ آن۔ جتھوں پانی بھر کے پیندے آ۔ صحیح۔ ہور کوئی واقعہ تہانوں یاد ہووے جیہڑا کوئی نکے ہوندے دا سنانا چاہو تسی؟ کیونکہ نا ہن تسی آخری پیڑھی ہو جے انہاں نوں گلاں یاد ہن، اس توں بعد تاں مڑ ہنیرا ہی ہے۔ ہنیرا جی۔ تے اسی ایہہ چاہنے بھئی تسی ریکارڈ ہو جاؤ تے مڑ چلو پچھلیاں کوئی نسلاں سندیاں رہسن۔ جی۔ کیونکہ تہاڈا تاں اکھیں ویکھ واقعہ سی تے کتاباں چ پڑھیا نا سارا کم۔ جی ہاں۔ ٹھیک ہے، تہاڈے تے مڑ بیتی ہے تہاڈے تے تاں۔ ساڈے نال۔ تے کوئی بچپن دی تہانوں واقعہ یاد ہووے، کوئی لڑائی بڑائی کسے نال ہوئی ہووے، کوئی کھیڈ مذاق ہویا ہووے کوئی؟ نہیں، ایڈیاں کوئی نہیں ہوندا۔ اچھا۔ تے دوئے بھین بھرا چھوٹے سن تہاڈے توں؟ میتھوں وڈے آن، وڈے بھرا۔ اوہ اتھے گوجرے آ کے فوت ہون کہ اتھے؟ اک اتھے پھول پور فوت ہویا۔ اچھا۔ تے دوئے اتھے آن کے فوت ہوئے۔ تے بھول پور تسی کیہڑے سن چ اتھے آئے ہو بھول پوروں؟ بھول پور 48۔ 48، مطلب اوہ گوجرے والا بھول پور جیہڑا؟ ہاں۔ اچھا، اس توں 48 اتھے آئے۔ 48 اتھے آیا۔ اچھا۔ جیسے واقعہ بنیا نا جی۔ جی۔ آ رجوکا ماریا لطیف نے۔ جی۔ تے بلو ماچھی نے۔ صحیح۔ اس وقت اسی آئے۔ اتھے آ کے مڑ انہاں لوکاں دا تہاڈے نال سلوک کیویں رہیا؟ اتھے بہت تعاون کیتا۔ مہاجر مہاجر کر کے تاں چک رکھیا نے؟ نا جی، بہت تعاون کیتا نے۔ اچھا۔ ساتھوں ڈردے آ۔ اچھا۔ بڑا تعاون کیتا، کھان پین نوں دیونا، لسی دودھ دیونا، ساڈے کول تاں اسے شے کوئی نہ۔ کوئی نہ۔ ہن پڑوپی روپیے دی اسے وکی ہے۔ اچھا۔ اسے سانوں خیر صلا۔ جی۔ اللہ دے کھلے۔ تے اوتھے وی مہنگائی ایویں آ جیویں ہن اتھے آ تہاڈے کول اس دور وچ؟ اوتھے تاں مہنگائی او کوئی سنی آ۔ ہاں۔ جو اک دو پیسے اسی لے لیندے سے تے میلہ ویکھ آندے سے رج کے تے شے وی لے آندے۔ میلہ کتھے لگدا ہوندا؟ میانی۔ اچھا۔ عید دا میلہ لگدا۔ عید دا؟ عید دا، بقرعید دا۔ تے میلے کیویں ہوندے ہن اوتھے؟ کھیڈاں شیڈاں ہوندیاں ہن؟ کھیڈاں شیڈاں، گھوڑ پمدی آ۔ اچھا۔ جلیبیاں وی ہوندیاں؟ جلیبیاں، مٹھیائیاں، سب کچھ ہوندا، پکوڑے ہوندے آ۔ اچھا۔ اج وی گھر دا نقشہ ہے ذہن وچ؟ ذہن وچ نقشہ تاں ہے۔ گھر کیویں کیویں، کیڈا ویہڑا تہاڈا؟ ساڈا جی ویہڑا ہوسی کوئی 5 اک مرلے۔ ویہڑا؟ ہاں۔ کتنے کمرے آن وچ؟ دو کمرے آ۔ اچھا۔ تے دوئے چاچے تائے وی نال نال ہوندے نے اوتھے؟ اوہ نال نال ہن، دوئی بھینی دے۔ دوئی بھینی دے۔ اچھا۔ چلو۔ ٹھیک ہے بابا جی، مہربانی تہاڈی۔ اچھا جی، شکریہ۔ شکریہ۔ مہربانی۔